اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اس پنڈال دے وچ تمام آون والے معزز مہماناں نوں خوش آمدید، اختر رسول طرفوں السلام علیکم۔ جتنے ویری بھی گیا مشاعرہ پڑھن، تے ذہن چ ایہہ ہویا بھئی مشاعرہ پڑھ کے نا تے پراں گھر لگے ونجاں۔ اج اک جیہا مشاعرہ بھئی اساڈا بھی دل ہے، اسی بھی سناں کجھ، کیونکہ میرے پچھے جیہڑا شاعر بیٹھا، اس بھی سننے دا اک اپنا سواد ہے۔ اور خاص کر اس عوام دی بڑی مہربانی ہے کہ سویر ہونی پئی اور مارکا انجے لگا پیا۔ اک واری اپنے آپ کان تاڑی مارو۔ امید صاحب، اجازت ہے؟ بھائی الیاس دیاں محبتاں اور میرے چھوٹے بھائی ملک شریف، جتنے بھی ہن میرا خیال ہے جیہڑے اوہ ہے نا دوئے وقت گزار والے، اوہ لگ گئے۔ ہن ایہہ جتنے بیٹھے نیں، سننے والے بیٹھے نیں۔ بھائی تحسین صاحب، بھائی اگر دوہڑیاں چ گل ہووے ٹھیک تاں وت تہاڈا کم ہے نا نال نال ٹرنا۔ تھوڑی جہی کوشش تسی کرائے، باقی میں آپ کر گھنساں۔ بندے پتہ نہیں رزق خدا دا کھا کے تھئے کیوں ناشکرے راہندن۔ مینوں پتہ جی ہن سارے سمجھدار بیٹھے ہو، میں کیہڑا قافیہ پیا کرینا۔ بندے پتہ نہیں رزق خدا دا کھا کے تھئے کیوں ناشکرے راہندن۔ انجے کملے اصل حقیقت توں کیوں حسرت مکرے راہندن۔ تے جیندے ذہن دے شو وچ، جیندے ذہن دے شو وچ غرضاں دے، جیندے ذہن دے شو وچ غرضاں دے، او وڑے غرض دے ککرے راہندن۔ ستھاں بندیاں جدن ایمان دیاں، لگے خوف توں نکرے راہندن۔ مہربانی، مہربانی۔ جیندی نیت دے شو وچ ہر ویلے وڑے خوف دے ککرے راہندن۔ ستھاں بندیاں جدن ایمان دیاں، لگے خوف توں نکرے راہندن۔ مہربانی جی، تہاڈی محبت۔ کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے سردار جے ترکڑے ہوون۔ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے سردار جے ترکڑے ہوون۔ تحسین صاحب، کھس لیندن داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ اور 100 دشمن حسرت جھل لیندن، سنگی چار جے ترکڑے ہوون۔ او کسے ڈھگے بھی چنگا بھلا کم کر ویندن، واہ کار جے ترکڑے ہوون۔ مہربانی، بڑی مہربانی، مہربانی۔ ہک امید صاحب دی قدماں اچ دوہڑا کہ چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ بھائی احسان صاحب، چنگے شہر دے سر تے نوکراں وانگوں اوکھے قافیے پہرے دیندن۔ میرے جاگن کان ثبوت ہزاراں پئے چند تے تارے دیندن۔ اور جس ویلے میں پریشان ہوواں، انہیں لفظ سہارے دیندن۔ او میں اپنے حسرت درد سنینداں، بندے مار ہنگارے دیندن۔ مہربانی، مہربانی، مہربانی حضور، بڑی مہربانی۔ طاہر محمود آف بھکھیاں، تہاڈی نذر ہک دوہڑا کہ ساری زندگی موڈھیاں نال ٹرائیاں میں بھل کے جیہڑیاں سنگتاں۔ ساری زندگی موڈھیاں نال ٹرائیاں میں بھل کے جیہڑیاں سنگتاں۔ میں دل مجبور، میں دل دیاں حسرت من من کے خود غرض سہیڑیاں سنگتاں۔ اور جیہڑے ویلے سمجھ غریب نوں آئی اے، او میں تاں آپ نکھیڑیاں سنگتاں۔ انجے کھنڈ چڑھی ودی اے چھولیاں تے، کیہڑے یار تے کیہڑیاں سنگتاں۔ مہربانی، مہربانی۔ انجے کھنڈ چڑھی ودی اے چھولیاں تے، کیہڑے یار تے کیہڑیاں سنگتاں۔ تے ہن میں چیک پہ دوہڑا کرینا پہلی واری عوام کان کہ ساری عمر نچائے انگلیاں تے، جویں منگتے بندر نچیندن۔ یار، ہدو والا ناراض ہو، تاڑی مارو اک واری، پتہ لگے مشاعرہ پئے سنو۔ نہیں، مشاعرہ سنو۔ ساری عمر نچائے انگلیاں تے، جویں منگتے بندر نچیندن، جویں چھلاں حسرت زور دیاں ڈکے مار سمندر نچیندن، ڈکے مار سمندر نچیندن۔ تے مینوں جذبے تیریاں اودراں دے انج باہر تے اندر نچیندن۔ او جویں کہیں دربار تے عاشقاں نوں صبح شام قلندر نچیندن۔ مہربانی، مہربانی حضور، مہربانی۔ اچھا جی، مہربانی حضور، مہربانی جی، مہربانی۔ دوبارہ میں سنیساں چا، میری گل سنو، اگوں چنگے حوصلے، میں اتنا لما ٹائم ہی نہیں کھیڈنا۔ اچھا۔ کہ ساری عمر نچائے انگلیاں تے، جویں منگتے بندر نچیندن، جویں چھلاں حسرت زور دیاں ڈکے مار سمندر نچیندن۔ تے مینوں جذبے تیریاں اودراں دے انج باہر تے اندر نچیندن۔ او جویں کہیں دربار تے عاشقاں نوں صبح شام قلندر نچیندن۔ او کھبی سائیڈ آلیو، او میں بسم اللہ ہے۔ اس کان اک واری تاڑی کھمو نا۔ تے ہن دوہڑا وی تائیں کان ہے۔ ہے پچھلی عوام ذرا توجہ میں ادھروں۔ کہ مینوں لٹیا ای سنگت دے جھانسے دے کے، چنگا یار اجاڑ کے ویچ آئی۔ مینوں لٹیا ای سنگت دے جھانسے دے کے، چنگا یار اجاڑ کے ویچ آئی۔ او کھبی سائیڈ آلیو، لاشاں تاں صرف کراڑ سڑیندن، مینوں جیندیاں ساڑ کے ویچ آئی۔ او مینوں لٹیا ای سنگت دے جھانسے دے کے، چنگا یار اجاڑ کے ویچ آئی۔ لاشاں تاں صرف کراڑ سڑیندن، مینوں جیندیاں ساڑ کے ویچ آئی۔ تے کیتی کہیں پہچان نہ حسرت دی، کیتی کہیں پہچان نہ حسرت دی، انج شکل وگاڑ کے ویچ آئی۔ او جویں چوری دا مال وکاؤ آندا ہے، منڈی سستی تاڑ کے ویچ آئی۔ مہربانی، مہربانی حضور، مہربانی حضور، مہربانی حضور، مہربانی حضور، بہت محبت۔ چس آئی اے؟ ایمان نال میں جے ٹیسٹ پیا کرینا، دوہڑا جالا میں چنگا کوئی نہیں سنایا۔ اک واری تاڑی کھمکاؤ رلا کے، پتہ لگے۔ حاجی صاحب توجہ۔ کہ ہک امید صاحب عوام کان وی میں دوہڑا وچ آکھی ونجاں، ناراض تے نہ تھیسو؟ اچھا وا سنو، ینگ چھوہر توجہ، کہ سچی پچھیں تاں سنگت بناون دی اساں سوچ صحیح نہیں کیتی۔ اساں سوچ صحیح نہیں کیتی۔ او جیکوں پیار توں حسرت کئی واری سدیا ہے، اس بھل کے جی نہیں کیتی۔ تے گل ہک ارمان توں کر بیٹھاں۔ او گل ہک ارمان توں کر بیٹھاں، لمی میں تشریح نہیں کیتی۔ او انہیں اج کل ڈانگاں چائی ودے ہن جنہاں ککڑ نوں چیں نہیں کیتی۔ اچھا جی، مہربانی، مہربانی، مہربانی بھائی، بہت شکریہ۔ ٹھیک ہے جی۔ اے غربت، جدن دا ہوش سنبھالا، میرے نال ہمیشہ رہی اے، بچیاں جیہی اے۔ نبھاون میرے وکھائے جی۔ اے غربت، جدن دا ہوش سنبھالا، میرے نال ہمیشہ رہی اے، بچیاں جیہی اے۔ میرے دل دے پلک تے ہر ویلے اے لمیاں تان کے پئی اے، بچیاں جیہی اے۔ اور میرے اس تے شکوے نہیں ڈھکدے، کدے چھوڑ کے مینوں گئی اے، بچیاں جیہی اے۔ اس پیکے ساہورے نہیں چھوڑا، اے آہدا اج حسرت ڈھئی اے، بچیاں جیہی اے۔ مہربانی، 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 مہربانی۔ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کجدار سیانیاں دھیاں۔ میں تہاڈے کارن ماحول پیا بنانا جی۔ اے جیہڑے بندے پچھے نوں ہور اگاں تھی آؤ، پچھے امید صاحب ہی بیٹھے۔ کہ اللہ پاک ہمیشہ ہر نوں دیوے کجدار سیانیاں دھیاں، کدے کہیں تے حسرت بھار نہ ہوون اے لولیاں کانیاں دھیاں۔ اور مجبوریاں دے بازار دے وچ نہ بنن کہانیاں دھیاں۔ او جیندے ساہورے پیکے مر ویندے، کدے ونجن او نمانیاں۔ مہربانی۔ مہربانی۔ جیندے ساہورے پیکے مر ویندے، کدے ونجن نمانیاں دھیاں۔ ہک شعر، ہک بندہ نا غریب، اس نکی جئی بچی پئی آکھنی، ابا میرے کان چوڑیاں لے آ۔ اس آکھیا، پیو اس دا پریشان تھی گیا بھئی، اس کر دتی فرمائش بھی۔ اچھا، او بندہ بڑا غریب ہے۔ او چوڑیاں کیویں گھن کے آیا جی؟ سمجھدار لوگ دوہڑے توجہ۔ کہ ہک جیندی لاش جو راہ وچ ویکھی، جیکوں غربت مار کے سٹا۔ مہربانی جی۔ ہک جیندی لاش چراہے وچ ویکھی، جیکوں غربت مار کے سٹا۔ مجبور دی دھی دا کہیں نہیں آندا سوہا جوڑا لال دوپٹہ۔ اور جس بچیاں کان حیاتی ساری، جس بچیاں کان حیاتی ساری، بس ایہا کجھ حسرت کھٹا۔ بس ایہا کجھ حسرت کھٹا۔ او جیہڑا دھی دے کان بازاروں ونج کے نہیں چوڑیاں گھن کے ہٹا۔ جی، او آخری تینوں سنانا ویسے جی، اس تے 5 منٹ لگسن۔ بڑا دل ہے دو چار نویں دوہڑے نہ سنائیں۔ ہن میں جیہڑے دو ترے دوہڑے سناونے نا، بالکل نویں بھی ہوونے تے تہانوں چس بھی آسی۔ سجی سائیڈ والے توجہ ہے؟ ہے توجہ؟ امید صاحب، کہ مینوں ہسدیاں ویکھ کے جھڑک لئی، وت یار روا کے جھڑکئی۔ اے نہ کریسو یار۔ مینوں ہسدیاں ویکھ کے جھڑک لئی، وت یار روا کے جھڑکئی۔ او مجبور توں پہلے پیر نہ پائی نی، وت پیر نپا کے جھڑکئی۔ پہلے جھڑک کے میتھوں پیر نپائے نی، وت پیر نپا کے جھڑکئی، اور ملاقات دے حسرت حکم سنا کے، مینوں گھر سدوا کے جھڑکئی۔ کدے دشمن بن کے جھڑک لیا ای، کدے یار بنا کے۔ کدے دشمن بن کے جھڑک لیئی، کدے یار بنا کے جھڑکئی، اور کدے یار دے مہنیاں مار دتا۔ کدی یار دے حسرت مہنیاں مارا۔ تہاڈے کان جی۔ کدے غیر دی ٹوکاں مار دتا۔ کدی یار دے حسرت مہنیاں مارا، کدے غیر دی ٹوکاں مار دتا، کدے پیار نوں نفرت مار گئی، کدے دل دیاں شوقاں مار دتا، اور کدے شہر دی رونق مار گئی، کدے اجڑیاں جھوکاں مار دتا، کدے اپنے آپ نوں میں مارا، کدے ظالم لوکاں مار دتا۔ مہربانی۔ محبتاں جی۔ اصل ماحول جے اپنا کھلا نا جی۔ بھئی، ہک بھائی احسان سنے نے پئے۔ ہک میں وی چھوٹا جیہا تخیل سناون لگا جی، تے اس دے نال اجازت۔ ہک نا زنانی ہے، بڈھی جیہی، کوئی 70-80 سال اس دی عمر ہے۔ اوہ شہر دے وچ نا روز پئی نیندی ہے۔ میری شئیاں رد نہیں کرنا، سننا ایسا۔ بندے اس روز ہک تکینا تے آکھدا، یار، ایہہ زنانی بھیس وٹایا ہویا، ایہہ ضعیف نہیں، ایہہ جوان لڑکی ہے۔ روز اوہ بندہ تکینا، بندہ اس اگوں ڈک لینا ہک دیہاڑے۔ آکھدا، اوراں وے نا ذرا بڈھی مائی۔ اوہ آہنی، اس آکھیا، تیں ایہہ کم کیوں کیتا ہویا؟ توں جے لڑکی ہیں جوان۔ اس آکھیا، نہیں، نہیں، میں تاں ضعیف عورت ہاں۔ اس آکھیا، میں تیرے سارے پردے کھول دیساں، مینوں گل سچی دس۔ ہک واری مارو تاڑی، انشاءاللہ مزہ نہ آیا تاں میں جرم بھر دیساں۔ جس لے اوہ تنگ پئی نا زنانی، اس آکھیا، میں تیرے کوں اج پچھنا تیں ایہہ کم کیوں کیتا؟ اور ایہہ استمداد انہاں ہی لوکاں دیونی جیہڑے شاعری نال محبت کرے نے۔ جلے تنگ پونی ہے تاں اوہ بھائی آکھنی ہے، توجہ۔ ملک شریف توجہ۔ اس آکھدی ہے کہ میں ہر لحظہ مصیبت دا صبر کر کے نبھائی رکھیا ہے۔ میں ہر لحظہ مصیبت دا صبر کر کے نبھائی رکھیا ہے۔ ضعیفی دے سہارے تے جوانی کوں بچائی رکھیا ہے۔ ضعیفی دے سہارے تے جوانی کوں بچائی رکھے۔ اور ماں پیو دے میں لوڈاں توں جدن دی دور تھی گئی ہاں، ہر لگدے دی چوکھٹ توں میں نامنظور تھی گئی ہاں۔ ماں پیو دے میں لوڈاں توں جدن دی دور تھی گئی ہاں، ہر لگدے دی چوکھٹ توں میں نامنظور تھی گئی ہاں۔ غریبی تے یتیمی وچ وقت گزرے سزاواں دا، میں رل کے پیٹ پالا ہے نکے بھیناں بھراواں۔ میں رل کے پیٹ پالا ہے نکے بھیناں بھراواں دا۔ اور توں ٹھیک آہدیں جوان آں میں، توں ٹھیک آہدیں جوان آں میں، ضعیفی ہک بہانہ ہے۔ گھروں نکلی تاں پک ہویا ہے، کیڈا ظالم زمانہ۔ یار سمجھدار بیٹھے ہو کہ توں ٹھیک آہدیں جوان آں میں، ضعیفی ہک بہانہ ہے۔ گھروں نکلی تاں پک ہویا، کیڈا ظالم زمانہ ہے۔ اور سائیں میری اکھیاں دی گادھی نوں نگیڑیں ہا تاں بہتر ہے۔ میری اکھیاں دی گادھی نوں نگیڑیں ہا تاں بہتر ہے۔ بڑا پردرد قصہ ہے، نہ چھیڑیں ہا تاں بہتر ہے۔ اور بہوں توجہ شعر تے، بناوٹ وچ میں کوڑی سہی، حقیقت وچ میں سچی ہاں۔ بناوٹ وچ میں کوڑی سہی، حقیقت وچ میں سچی ہاں۔ اسے روپ وچ خدا دی سونہہ، میں ہر ظالم توں بچی ہاں۔ اسے روپ وچ خدا دی سونہہ، میں ہر ظالم توں بچی ہاں۔ پئی دشمن دی دھی ہووے، دھکے در در دے کھاوے نہیں۔ میں رل گئی آں تاں او جانے، خدا کہیں نوں رلاوے نہیں۔ اور مجبوری دے کاسے نوں جے سٹ چھوڑا تاں مر ویساں۔ اے روندے بال سہہ ویسن اگر چرکی میں گر ویساں۔ میں جاناں، خدا جانے، وقت گزرا نمانی دا۔ نہ کھولیں راز ہمرازا، رکھیں پردہ کہانی دا۔ بہوں توجہ جی، میری محنت، آخری شعر۔ رکھیں پردہ کہانی دا، جے وسدے بھان رہے کوئی نہیں۔ اجاڑے اے وی نہیں راہنے، دھیاڑے او جے رہے کوئی نہیں، دھیاڑے اے وی نہیں راہنے۔ اور او حسرت جھلیندا ہے جیہڑا لکھے نصیباں دا، بھکھا کہیں نوں سویندا نہیں، اللہ رکھے غریباں دا۔ جی حضور، ہک دوہڑا احمد شریف مرکھال، بھائی طفیل مرکھال، انہاں دی جی میں او سنیندا پیا۔ انہاں بھائیاں دی نذر دوہڑا۔ شریف سن دوہڑا کہ کھوہ سنگت دے سدھے سدھے گیڑے ہا، کیوں الٹے بھاؤں پیا دیندا ایں؟ کیوں الٹے بھاؤں پیا دیندا ایں؟ او تینوں اج کل ٹیکن غیر دیاں، تائیں ویلی دھاؤں پیا دیندا ایں۔ اور میرے پیار دے ویلے ڈھونگ رچا کے، او توں تاں کوڑی سونہہ پیا دیندا ایں۔ اج غیر دے حکم تے حسرت نوں توں تاں گنڈھیو ناں پیا دیندا ایں۔ مہربانی جی، مہربانی۔ ہک دو شعر جی، میری مرضی نال تے وت اجازت۔ اچھا جی حضور، مہربانی۔ ہک نہ تھوڑی جہی گل ہور رہ گئی ہے، اسے وی میں دوئیں سنائی ونجاں۔ کتنی محبت کرنا لوگ بیٹھے ہو انہاں ہستیاں نال کہ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن۔ حضور، تہاڈی نذر پیا کردا۔ کربلا دے میدان اندر حسین رتبے ودھا دتے ہن، رب دی مرضی تے راضی تھی کے معصوم بچڑے کہا دتے ہن۔ اور نماز وت وی قضا نہ کیتی، تن 72 کٹا دتے ہن۔ اے جتنے اوکھے وفا دے پینڈے حسین کر کے وکھا دتے ہن۔ جگ تے حسرت شبیر وانگوں کوئی تھی وکھاوے تاں میں منیساں، حسین وانگوں شہید ہو کے کوئی جی وکھاوے تاں میں منیساں۔ محبتاں جی۔ جیہڑا ساکوں حق دی حقیقت دسے، اس حقیقی خلاصے توں صدقے ونجاں۔ جیہڑا ساکوں حق دی حقیقت دسے، اس حقیقی خلاصے توں صدقے ونجاں۔ تیرے بچڑے توں علی میں صدقے ونجاں، تیرے مدنی نواسے توں صدقے ونجاں۔ تیرے بچڑے توں علی میں صدقے ونجاں، تیرے مدنی نواسے توں صدقے ونجاں۔ اور جام کوثر جیندے کان سکدا رہیا، علی اصغر پیاسے توں صدقے ونجاں۔ تیر مشکاں چوں پانی ڈلہیندے گئے، تیرے زینب دے لاسے توں صدقے ونجاں۔ اتھے منکر دا کوئی نہ، توجہ یار، اتھے منکر دا کوئی نہ سہارا ہوسی۔ او بھاویں دتیاں ہزاراں صفائیاں ویسن، او جنتی ٹکٹاں تے حسرت خدا دی قسم مہراں علی دے ہتھوں لوائیاں ویسن۔ مہربانی۔ او یار، ہک نا بڑا اوپرے دوہڑے دی فرمائش پیا کرے نا، صفت الحسن صفت ال، او سنو تے وت میں ماں دی شان سنینا تے۔ اے پیا آکھدا بھائی تینوں چس آ گئی ہے نشیاں دی۔ او یار، وی چھوہر وی تے کھلے ہوسن۔ بیٹھے وی ہن، ٹک ٹاکر وی بیٹھے۔ تے اگر کوئی ٹک ٹاکر ہے تاں ہتھ اتھاں کرائے۔ کوئی نہیں، کوئی نہیں۔ اچھا۔ او جدن دے حسرت فیمس ہو گئے، انہاں ذہن چلاک چا کیتا۔ انہاں ذہن چلاک چا کیتا، میرے دل تے حملے کر کر کے انہاں وانگ عراق چا کیتا۔ اور میری شاعری انہاں دے رتبیاں نوں اچا ای ٹک ٹاک چا کیتا۔ جیندے کان سٹیٹس لیندے ہاں، انہاں نمبر بلاک چا کیتا۔ تینوں چس آ گئی اے نشیاں دی، اج گھن کے لذت دا جھوٹا، مار کے سوٹا۔ اچھا، دل لگا تاں تاڑی مارو، میں اونج وی لانا پیا۔ تینوں چس آ گئی اے نشیاں دی۔ اتھے یار میں اک واری بو آئی اے تے مینوں تہاڈے دا خیال آ گیا۔ او تینوں چس آ گئی اے نشیاں دی، اج گھن کے لذت دا جھوٹا، مار کے سوٹا۔ او دھپ ساڑ سٹیسی اودراں دا، پٹ سٹیئی سنگت دا بوٹا، مار کے سوٹا۔ تے پہچان تاں سہی میں حسرت ہاں، پہچان تاں سہی میں حسرت ہاں، کر صاف توں ذہن ملوٹا، مار کے سوٹا۔ ایہہ کج ہا میری زندگی دا، جیہڑا سٹیئی ساڑ سروٹا، مار کے سوٹا۔ آخری فرمائش جی، بڑی مہربانی۔ امید صاحبہ سندے ہن کہ گل جے سنو تاں گل ہک سناون لگا، بے خبر نوں بڑی گل دساون لگا۔ قبلہ سپیشل تہاڈی نذر، توجہ کریسو۔ گل جے سنو تاں گل ہک سناون لگا، بے خبر نوں بڑی گل دساون لگا۔ اوہدے عقل توں پردے میں لاہون لگا، راہ جنت اس نوں تکاون لگا۔ اور دوستا، بڑی قیمتی میری گل ہوسی آ، مٹھا میوہ تے جنت دا پھل ہوسی آ۔ جداں سر تے بے چینی دا پل ہوسی آ، ہر مصیبت دا سوکھا اے حل ہوسی آ۔ ہر بشر دے لئی اے کمالی ہوسی، مینوں اللہ دی سونہہ بہوں مثالی ہوسی۔ مینوں اللہ دی سونہہ بہوں مثالی ہوسی، بڑی سوچن تے سمجھن والی ہوسی۔ جیہڑا سمجھے او پتر حلالی ہوسی، جیہڑا سمجھے او پتر حلالی ہوسی۔ اور کیوں توں لوکاں دی نظراں چوں ڈلا ودا ایں؟ ہتھیں دوزخ دا بالی توں چلھا ودا ایں، تائیں تاں رلا ودا ایں، تائیں تاں رلا ودا ایں، توں اے رشتہ مقدس جے بھلا ودا ایں۔ سفر سوکھا زندگی دا تاں ہوسیا، اور رشتہ کیہڑا جی؟ سفر سوکھا زندگی دا تاں ہوسیا، اس دی شفقت دی سر اتے چھاں ہوسیا، اس دے قدماں دے وچ پکی تھاں ہوسیا۔ سچ میں دساں تاں اپنی ہی ماں ہوسیا۔ سچ میں دساں تاں اپنی ہی ماں ہوسیا۔ پیٹ پیوں تاں اکثر سچیندی رہی۔ توجہ یار کریں۔ پیٹ پیوں تاں اکثر سچیندی رہی، کول پیراں فقیراں دے ویندی رہی، ہتھ اٹھا کے دعاواں کریندی رہی، عرشاں والے توں پتر منگیندی رہی، خود نہ ستی تے تینے سویندی رہی۔ خود نہ ستی تے تینے سویندی رہی، جا جے سجی تاں پاسے وٹیندی رہی۔ جا جے سجی تاں پاسے وٹیندی رہی، مڑ جے رنیوں تاں سینے لٹیندی رہی، تینوں کلمے دی لوری سنیندی رہی۔ اور تینوں کے خبر، کے خبر تینوں کنجے پلیندی رہی۔ کے خبر تینوں کنجے پلیندی رہی، ہر مصیبت نوں ہس کے جھلیندی رہی۔ او تیڈی خاطر اے کے کجھ کریندی رہی، شاید گھر گھر اے جھاڑو مریندی رہی۔ تینوں پتہ تیڈی ماں کتنی سکھی ہوسی، ہو سکدا اے حدوں وی دکھی ہوسی۔ تینوں چوری تے خود کھیندی رکھی ہوسی، شاید پنج پنج دیہاڑے بھکھی ہوسی۔ او پچھلی عوام، مارو چا تاڑی، کیوں سوئے پئے ہو؟ شاید پنج پنج دیہاڑے بھکھی ہوسی۔ اور بد دعاواں دے ماں دی تنگی نہ ہرگز قبول ہوسی آ، کریں جتنی عبادت فضول ہوسی آ، روز محشر دے کجھ نہ وصول ہوسی آ، راضی اللہ نہ اس دا رسول ہوسی آ۔ اے گل خالق دو جہاں کیتی اے، نالے سوہنے دی سوہنی زبان کیتی اے۔ پڑھ کے ویکھیں تاں سچے قرآن کیتی اے۔ او جس جنت ساڈے چا ناں کیتی اے۔ اوئے ماں دی قدر کسے ماں وسارے توں پچھ، نالے بچپن دے کہیں بے سہارے توں پچھ۔ جیندی مر گئی اے ماں اس بیچارے توں پچھ۔ جو بچا دکھ زمانے نوں دسدا رہیا، اندروں روندا تے باہروں ہسدا رہیا، نالے اودر دا مینہ اس تے وسدا رہیا۔ او جیہڑا ماں دی شکل نوں ترسدا رہیا، اوئے ماں جے رنجئی تاں اس نوں مناون دی کر۔ ماں جے رنجئی تاں اس نوں مناون دی کر، بوہے طیبہ دے ونج کے کھلاون دی کر، رب توں اپنے گناہ بخشواون دی کر، جلدی جاون دی کر، جلدی جاون دی کر۔ قیمتی فرض تیڈا ادا ہو گیا، رستہ منزل دا حسرت صفا ہو گیا۔ او اس توں ودھ کے تینوں ہور کے چاہیدا؟ ماں جے راضی تے راضی خدا ہو گیا۔ بہت مہربانی۔